لوگ پرائے کدی بھی نیڑے لگ دے نہیں، ٹر جان ایک وار تے مڑ کے لب دے نہیں۔ نوجوانہ ذرا توجہ کردہ جائی، اے منڈی بہاول دی ایک دفعہ میں پروگرام تے گیا، رات 12:01 دا ٹائم ہے تے ٹھٹر دیاں راتاں، سردی دا موسم تے دھند پئی ہوئی ہے۔ ساڑھے نال ایک دوست سی کہہ لگا کہ میں تو چائے پلانی ہے۔ منڈی بہاول دی اسی پیچھے ایک پنڈ سی رجوع، اتھوں اسی جدوں باہر نکلے ہاں ایک ہوٹل تے اسی بہ گئے ہاں۔ جدوں بیٹھے ہاں نکے نکے 2 بچے، عمر کنی ہے، ایک دی 7-8 سال دوجے دی 10-12 سال، کولر چکیا ہویا ہے، ویچ آنڈے پے نے، ابال وے آنڈے تے بچے رات 12-1 بجے آنڈے ویچ دے پے۔ میں بچیاں نو کول بلا بلایا، میں آکیا پترو کی گالے کی مجبوریاں بن گئیاں نے، تے بچے کہہ لگے کاری صاحب ساڈا بابا دنیا تو چلا گیا، ساڈا ابو دنیا تو چلا گیا ہے۔ پوچھو اونا یتیمانو کہ جڑے نکے نکے سن باپ دا سایہ سر تو اٹھ گیا، نکے نکے سن ماں دا سایہ سر تو اٹھ گیا۔ اس واسطے لوگو انہاں ماں پیاں نو کنڈ نہ کرے آ کرو، انہاں ماں پیاں دیاں خدمتاں کرے آ کرو۔ میرے پیغمبر علیہ السلام نے جدو اس بابے نو پوچھیا کہہ لگا سونیا تو انہوں کے میں پتہ لگا، میرے آقا فرماندے نے میرے رب نے میں دسے ہے۔ اللہ اللہ کہہ لگا میں توڑے رب تو قربان جاواں جیڑا دلاں دیاں گلاں نوں وی جاندا ہے۔ سنو سونیا میں کی کہ آسی جدوں میرے تک گلاں پہنچیاں میرے دل دے خون دے آنسو میرا دل رویا۔ میں آکھیا واہ پترا او ویلا پل گیا ہے جدوں تم پیدا ہویا سا میں تیریاں خوشیاں کیتیاں، میں لوگاں نوں مٹھائیاں تقسیم کیتیاں۔ پترا جدوں تو پیدا ہویا سا میں لوکاں کو مبارکہ لئیاں، جدوں تو تھوڑا جیا بڑے آ تے میں تینوں لے کے بازاراں وچ جانا سا، میں تینوں چیزاں لے کے دینا سا، جس چیز تے ہاتھ رکھ دا سا میں تینوں سامان لے کے دے دینا سا۔ پترا میں منہ وچوں لقمے کڈ کڈ کے تے تیرے منہ وچ پانا سا، میرے پترا میں اپنے منہ وچ بادو پانا سا، میں تینوں پہلا کھلانا سا۔ عید دا موقع آندا سی مینوں اپنی جُتی دی پرواہ کوئی نہیں سی ہوندی، اللہ ذوالجلال دی قسم ہے۔ نور الاسلام مسجد والے آ لیاقت روڑ دیا باسیا گجراں والا دے اندر رہن والے آ، اے وی منظر میں اپنی اکھیں ویکھیا۔ تلے بازار دے اندر میں ایک جُتی لین واسے گیا تے میں ایک دکان دے اندر جدو بیٹھا ایک بابا ٹوٹی جُتی پائیے تے پتر نو بہترین جُتی لے کے دے رہے۔ آپ ٹوٹی جُتی پائیے تے اپنے پتر نو جُتی خرید کے لے کے دے رہے ہیں۔ بابا کہہ لگا پترا مینوں اپنے کپڑیاں دی پرواہ نہیں، مینوں اپنی جُتی دی پرواہ نہیں، میں تینوں لے کے دینا سا۔ میں دل اندر خیال کیتا پترا میں تینوں انگلی پکڑا کے تے میں تینوں چلنا سکھایا، میں تینوں نہ لے کے ٹرنا سا، پترا میں تینوں بولنا سکھایا۔ میرے پترا میں تیرے واسطے نہ دن ویکھیا نہ رات ویکھی، نہ سردیاں دا موسم ویکھیا نہ گرمیاں دا موسم ویکھیا۔ میرے پترا جوان ہوئے ہیں تے تو آنا ہے میرا مال میرا مال میرا اناج۔ اب ہمارے آج کے مہمان فضیلت الشیخ حضرت مولانا قاری افضل شاکر حافظہ اللہ تعالی اسٹیج پر تشریف فرمائیں۔ ان کی آمد سے قبل زوردار جو ہے ان کی آمد پر نعرہ بلند کریں، نعرہ تکبیر۔ ابھی آواز نے یہی ماشاءاللہ جتنے بھی افراد بیٹھے ہیں بلند آواز سے نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ شان مصطفیٰ، شان مصطفیٰ، شان رب العالمین، شان صحابہ حضرت مولانا قاری افضل شاکر صاحب۔ الحمدللہ
الله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا حمد و ثنا اللہ احکم الحاکمین واسطے پنکھا بند کر لو اودی وجہ نال آواز شور پہ رہا اللہ احکم الحاکمین واسطے جو کل کائنات دا خالق مالک رازق داتا دستگیر غریب نواز لجپال ذرے ذرے دا خالق اور مالک درود و سلام امام الانبیاء امام الرسل تاجدار مدینہ سرور قلب و سینہ نبی رحمت رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واجب الاحترام سامعین حضرات سب تو پہلا میں مبارکباد پیش کرنا آپ دے نماز تراوی دے امام حافظ محمد لقمان صاحب اور انہاں دے والدین انہاں دے پینا پائی اہل والے اور آپ نمازی احباب جنہاں نے انہاں دے پیچھے اللہ پاک دی پاک کلام نو قیام دے اندر سنیا اللہ سارے اعمال سے ذریعہ نجات بنائے حضرات محترم قرآن مجید دی تکمیل دا پروگرام ہے اور اس مسجد دے امام و خطیب حضرت مولانا قاری محمد ہارون شفیق صاحب حافظہ اللہ تعالی انہوں نے میرے ذمہ مضمون لگایا ہے عظمت والدین کہ والدین دی عظمت کی ہے والدین دا مقام کی ہے والدین دی شان کی بڑی ہی محبت دے نال اج دا اے بیان سننا اللہ پاک اگے دعا ہے جنہ دے والدین دنیا تو چلے گئے نے اللہ پاک انہاں دیاں قبراں منور فرمائے انہاں دیاں قبراں نو جنت دے باغاں چو باغ بنائے اور انہاں دیاں اولاداں نو انہاں واسطے بہترین صدقہ جاریہ بنائے جنہ دے والدین زندہ نے حیات نے اللہ پاک صحت و عافیت والی لمبی زندگی نصیب فرمائے
حضرات محترم، والدین دا مسئلہ بڑا اہم مسئلہ ہے۔ اللہ پاک نے قرآن مجید دے 3 مقام ایسے نے کہ جتھے اپنی الوہیت دا ذکر کیتا، اپنی ربوبیت دا ذکر کیتا، اپنی ذات دا تعارف کروایا اور اپنے بارے اعلان کیتا کہ عبادت اپنے رب دی کرنی۔ نال ہی اللہ پاک نے والدین دی عظمت، والدین دی اطاعت، فرما برداری، انہاں دے نال احسان کرنا، بھلائی کرنا، اللہ پاک نے او دا بھی ذکر فرمایا۔ اللہ تعالیٰ نے یہ مسئلہ بڑا اہم ہے، کیونکہ جتنے بھی انبیاء دنیا تے آئے، انبیاء نے اپنے اپنے والدین دی بڑی خدمت کی تھی، والدین دا ادب تے احترام کیتا۔ زمین تے جتنے اللہ دے ولی اپنی زندگی گزار کے گئے، اولیاء کرام انہوں نے اپنے والدین دی خدمت کی تھی، ادب و احترام کیتا۔ حضرت امام احمد بن حنبل رحمہ اللہ ساری زندگی کسی نے انہوں نے اپنی مکان دی چھاتے چڑھ دیا نہیں ویکھیا۔ ایک دن کسی نے ویکھیا کہ امام احمد بن حنبل رحمہ اللہ اپنے مکان دی چھاتے چڑھے نے۔ جدو نیچے آئے نے، پوچھن والے نے پوچھیا، سوال کرنے والے نے سوال کیتا، امام صاحب تواڈے محلے دے اندر رہندے ہوئے ہیں بڑی زندگی گزر گئی، کدی تانوں چھاتے چڑھ دیا نہیں ویکھیا، اج کس طرح تسی اپنی چھاتے چڑھے جی؟ کہہ لگے جب تلک میری ماں زندہ سی، میری ماں ضعیف العمر سی تے میری ماں نیچے ہی رہندی سی، نیچلے پوشن تے، میں گوارا نہیں سی کردا کہ میں اوپری چھاتے چلا جاواں تے میرے قدم ہون تے میرے قدماں دے نیچے میری ماں ہوگی۔ میری ماں دنیا تو چلی گئی ہے، اس واسطے ہن ادب تے احترام والا نیچے رشتہ کوئی نہیں، اس واسطے آج امام احمد بن حنبل اپنی مکان دی چھاتے چڑھے۔ اتنا ادب احترام۔ آج ذرا غور کرو اپنے معاشرے دے اندر، فیس بک بھری پئی ہے، سوشل میڈیا دے اندر کتنیاں خبراں۔ ایک نوجوان نے اپنی ماں نو قتل کر دیتا، کیوں؟ جی ناشتہ انہیں لیٹ کیوں بنایا؟ ناشتہ لیٹ ہون دی وجہ دے نال ماں نو قتل کر دیتا۔ ایک نوجوان نے اپنی ماں تے کھنجراں دے وار کیتے، اے پچھلے دنوں دا واقعہ ہے، رمضان تو قبل، تے آخری ساہ نے دی ماں دے، تے ماں دا پتہ کی پیغام ہے؟ پھر بھی ماں ماں ہی ہوندی ہے، باپ باپ ہی ہوندا ہے۔ ماں کہہ لگی میرے پتر نو کچھ نہ کہا جے، تھوڑا جہا جذباتی ہو جاندہ ہے، تے میرے پتر نو میرا پیغام دے دیا جے، ٹائم دے نال صبح ناشتہ کر لوے کرے، ٹائم دے نال روٹی کھا لوے کرے۔ ماں نو مارن والا، ماں تے حملہ کرن والا، تے ماں کی کہہ رہی؟ اللہ اکبر۔ آئیے ذرا میں پہلے وہ 3 مقام پڑھا جنہ مقامات تے اللہ پاک نے اپنی الوہیت دا بھی ذکر کیتا ہے، تے نال والدین دے ادب و احترام تے احسان او دا بھی اللہ نے ذکر کیتا ہے۔ رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ فرمان دے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا میرے محبوبہ اعلان فرما دیو، اللہ فرمان دے نے، وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ فرمایا دنیا دیو لوگو عبادت اپنے رب دی کرنی ہے، اپنے اللہ دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا۔
فرمایا والدین دے نال احسان کرنا ہے، والدین دا ادب کرنا ہے، والدین دے نال پلائی کرنی ہے، والدین دے نال نیکیاں کرنیاں نے، والدین دی فرما برداری کرنی ہے۔ دوجا مقام اللہ فرماندے نے قل تعالوا اتل ما حرم ربکم علیکم اللہ تشرکوا بہ شیئا وبالوالدین احسانا۔ فرمایا لوگو آؤ میرے وال میں تانوں دساں کہ رب تو علاوہ کوئی الہ نہیں، اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں، رب دیاں عبادتاں کرنیاں نے۔ فرمایا اپنے والدین دے نال احسان کرنا ہے۔ تیسرا مقام اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ فرمایا اللہ پاک نے فیصلہ کر دیتا ہے اللہ تو علاوہ کوئی الہ نہیں، کوئی مشکل کشا نہیں۔ فرمایا دوجا فیصلہ ہے وے کہ اپنے والدین دے نال احسان کرنا ہے، والدین دا ادب تے احترام کرنا ہے۔ اے تھوڑا جو شور پہ آ رہا ہے ایسا ہی کرو، تھوڑا جا آواز پہ تھوڑی جی کھول دے رہے۔ آئیے ذرا توجہ کی، میں ادباً احتراماً میں گزارش کراں گا کہ تھوڑے تھوڑے گے آ جو ہے، ساری جگہ خالی پئی تو ماشاءاللہ قریب قریب آؤ۔ اللہ پاک تہاڈا بہنا قبول فرمائے۔ جس طرح اسی اللہ دے گھر جمع ماں کل قیامت والے دن اللہ سانو اپنے عرش دے سائے تھلے بھی جمع کر لگے۔ اللہ اکبر۔ آئیے ذرا غور کیجئے، رب العالمین نے انہاں تین مقامات دے اندر والدین دا بھی ذکر کیتا ہے تے اپنی الوہیت دا بھی ذکر کیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ ٹھیک کری سب آجو ذرا توجہ کرنا۔ رب العالمین نے والدین دے نال احسان کرن دا حکم کیتا ہے، والدین دی فرما برداری کرن دا حکم کیتا ہے۔ یہ بڑیاں عظمتاں والے والدین نے، بڑیاں شاناں والے، ادباً احتراماً اللہ اللہ فرمایا انہاں دا ادب کرنا ہے، احترام کرنا ہے۔ اور آئیے ذرا غور کیجئے، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے۔ ایک نوجوان آیا، آ کے میرے پیغمبر علیہ السلام نو کی آندا ہے سونیا میں تواڈے نال میدان کارزار دے اندر جانا چاہنا، میدان جہاد دے اندر جانا چاہنا۔ حالانکہ میدان جہاد دے اندر جیڑا بندہ جاندا ہے شہید ہو جائے، میرے آقا فرماندے نے زمین تے او دے خون دا قطرہ بادو ڈگدا ہے، اللہ گناہ پہ نہیں معاف کر دیندے نے۔ نوجوان تڑپ لے کے آیا، پیار لے کے آیا، جذبہ لے کے آیا، کہہ لگا سونیا میں تواڈے نال میدان جہاد دے اندر جانا ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کیا تیرے والدین زندہ نے؟ جی جی سونیا والدین زندہ نے۔ فرمایا جا انہاں دیاں خدمتاں کر، انہاں واسے محنتاں کر، انہاں دیاں خدمتاں کرے گا، ایک ہوئی تیرا جہاد ہے۔ سبحان اللہ۔ ایک اور نوجوان آیا، آ کے میرے پیغمبر علیہ السلام نو کہہ لگا سونیا محبوبہ میں تواڈے نال میدان جہاد دے اندر جانا چاہنا۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا تیری ماں زندہ ہے؟ جی جی سونیا ماں زندہ ہے۔ فرمایا ماں دیاں خدمتاں کر، اللہ نے ماں دے قدمہ تھلے جنت رکھی ہے۔ ماں دیاں خدمتاں کر، ماں دے قدمہ دے نیچے اللہ نے جنت رکھی ہے۔ اللہ اللہ۔ اور دین اسلام پیار محبت دا دین ہے، اخوت و بھائی چارے دا دین ہے۔ میرے پیغمبر علیہ السلام دے کول ایک اور نوجوان آیا، کہہ لگا سونیا میں میدان جہاد دے اندر جانا چاہنا۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا تیری ماں زندہ ہے؟ نہیں نہیں سونیا، میری
امی دنیا تو چلی گئی ہے۔ میرے آقا فرماندے نے تیری خالہ زندہ ہے؟ جی جی سونے میری خالہ زندہ ہے۔ فرمایا اپنی خالہ دی خدمت کر، خالہ بھی ماں بجا ہوندی ہے کیونکہ خالہ ماں دی پین ہوندی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور آئیے ذرا توجہ کیجئے، حضرت ابراہیم علیہ السلام اللہ پاک نے انہاں دا تذکرہ قرآن دے اندر فرمایا۔ اللہ فرماندے نے وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ فرمایا میرے محبوبہ ابراہیم علیہ السلام دا تذکرہ فرما دیو جنہاں نو اسی صدیق آکھے ہے، اپنا پیارا تے دوست آکھے ہے۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ دے سامنے بیٹھے ہوئے نے تے بڑے ادبن احترامن اپنے والد دے نال گفتگو پہ کر دے نے۔ نوجوانہ جے تو پڑھ لکھ کے آئے تے پڑھ لکھ کے اے نہیں کرنا کہ والدین دا گستاخ بن جائے، یہ تاجر بن گئے ہیں تے والدین دا گستاخ بن جائے۔ رب دا کرم ہویا تے تو مالدار بن گیا ہے تے اپنے والدین دا بے ادب تے گستاخ بن گیا ہے۔ جے تو وکیل بن گیا تے آکھے میں وکیل بن گیا تے والدین دا تو بے ادب تے گستاخ بن جائے۔ جے تو جج بن گیا تے والدین دا بے ادب تے گستاخ بن جائے۔ اللہ اللہ نانا اس طرح نہیں کرنا۔ حضرت ابراہیم علیہ السلام رب دے نبی بن گئے نے، رب العالمین نے انہاں نو صدیق بھی آکھیا، حضرت ابراہیم علیہ السلام نو خلیل بھی آکھیا، ابراہیم علیہ السلام نو رب العالمین نے اواہ منیب بھی آکھیا۔ اتنیاں عظمتاں ابراہیم علیہ السلام دیاں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو کل قیامت دا دن ہوئے گا، میدان معاشر دے اندر لوگاں نے جدوں اپنی قبراں تو اٹھنا ہے، میرے آقا فرماندے نے لوگ ننگے جسم ہون گے، پیراں تے جتی بھی نہیں ہوئے گی۔ فرمایا سب تو پہلا اللہ پاک ابراہیم علیہ السلام نو لباس پہنان گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اتنیاں عظمتاں رب العالمین نے ابراہیم علیہ السلام نو عطا فرمائیا تے ابراہیم علیہ السلام رب دے نبی نے تے انہاں دا باپ بت بناندا ہے، باپ بت فروش ہے، کدے ہڈیاں دے بت بنا رہے نے، کدے چونیاں دے بت بنا رہے نے، کدے لکڑیاں دے بت بنا رہے نے۔ ابراہیم علیہ السلام ایک دن اپنے باپ دے سامنے بڑے پیار تے محبت دے انداز دے نال پتہ کیا دے نے یا آبات لما تعبدو ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا یا آباتی انی قد جاءنی من العلم ما لم یأتک فتبعنی اہدک صراطا سویا یا ابتی لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا۔ چار مرتبہ کہہ رہے ہیں ابا جی کتنی شرینی ہے، کتنی مٹھاس ہے، کتنا ادب ہے، کتنا احترام ہے۔ اے میرے ابا جان انہاں بتاں دی پوجا نہ کریا کرو، اے نفع دے مالک نہیں جے، نقصان دے مالک نہیں جے۔ ابا جی انہاں بتاں دی پوجا نہ کریا کرو، نہ ویندے نے نہ سندے نے، انہاں بتاں دی پوجا نہ کریا کرو۔ ابا جی میں تواڈا بے
بیٹا نبی بن کے آواں رب نے مینوں عظمتاں تے شاناں دے نال نواز دیتا ہے تے ابا جی میں چھوٹا واں تسی بڑے جے میں بیٹا واں تسی میرے باپ جے تے ابا جی میرے پیچھے لگ جاؤ میرے تابع دار بن جاؤ تے تسی جنت دے مالک تے حقدار بن جاؤ گے ابا جی شیطان دی پوجا نہ کرو شیطان دے پیچھے نہ لگو یا آبتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن ابا جی مینوں تواڈے نال دشمنیاں کوئی نہیں ابا جی مینوں تواڈے نال عداوتاں کوئی نہیں صرف اے وے کہ تسی جہنم تو بچ کے تے اللہ دی جنت دے حقدار بن جاؤ ان 4 مرتبہ کیا ابا جی ابا جی ابا جی ابا جی تے جواب کی ملدا ابراہیم علیہ السلام نو باپ کہہ لگا ابراہیم جے باز نہ آیا تے میں تینوں گھروں باہر کر دواں گا باز نہ آیا تے میں تینوں پتھر مار مار کے رجم کر دواں گا نوجوان ذرا توجہ کردا جائی اج کنے نوجوان نے جڑے اپنے والدین دیاں شکایتاں اپنے رشتہ داراں دے اگے لگاندے نے آندے نے سمجھاؤ میرے باپ نو کوئی اپنے تائے نو شکایتاں لاندا ہے کوئی اپنے چاچے نو شکایتاں لاندا ہے آندا سمجھاؤ میرے ابو نو میرا ابا مینوں جھڑکاں ہی ماردا رہندا ہے مینوں ہر وقت روکدا تے ٹوکدا رہندا ہے کدے ماں دیاں شکایتاں اپنے ماموآں نو لگاندا ہے کدے ماں دیاں شکایتاں اپنیاں خالاں نو لگاندا ہے سونیا نہ انج کریا کر نہ کریا کر ابراہیم علیہ السلام جدوں باپ دی گل سندے نے تے آندے کی نے قال السلام علیک ابا جی تواڈے تے سلامتی ہووے تے میں جا رہا جے مینوں تواڈا گھر نہیں چاہیدا مینوں تواڈیاں دولتاں نہیں چاہیدیاں مینوں تواڈی وراثت وچوں کچھ نہیں جے چاہیدا اللہ اللہ علاقہ چھڈ دیتا گھر چھڈ دیتا والدین چھڈ دیتے تے آکھیا میں تواڈے واسطے جتھے بھی چلا جاواں میں تواڈے واسطے دعاواں ہی کردا رہواں گا میں رب اگے عرضاں کراں گا اللہ میرے امی تے ابو نو معاف کر دے اللہ میرے ماں باپ نو معاف کر دے سبحان اللہ اور نتیجہ کی نکلیا ابراہیم علیہ السلام نے رب کو لو بیٹا منگیا آندے نے رب حبلی من الصالحین اللہ فرماندے نے فبشرناہ بغلام حلیم اے میرے ابراہیم میں تینوں حلم والا پتر دواں گا جس طرح تسی حوصلے والے جے میں تانوں حوصلے والا پتر دواں گا جس طرح تسی فرما بردار جے میں تانوں فرما بردار بیٹا عطا کراں گا ابراہیم علیہ السلام نو رب نے بیٹا دے دیتا جیڑی گل میں تانوں سمجھانا چاہنا ابراہیم علیہ السلام نو اللہ نے پتر عطا فرما دیتا حضرت اسماعیل علیہ السلام بڑھتے جا رہے نے بعد لکھ دینے 7 سال دے ہوئے بعد لکھ دینے 12-13 سالاں دے ہو جاندے نے ابراہیم علیہ السلام شام تو چلے تے مکے پہنچ جاندے نے او کعبۃ اللہ او اللہ دا کر جدے بارے قرآن کہہ رہے ہیں اللہ فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین بیت اللہ دے قریب اسماعیل علیہ السلام جوان ہو رہے نے کعبۃ اللہ دے قریب جوان ہو رہے نے ابراہیم علیہ السلام اپنے بیٹے اسماعیل نو ملن واسطے آئے نے تے ذوالحجہ دا مہینہ میں دعا کر لگا آمین کہہ دے آجے اللہ تیرے گھر وچ کمی کوئی نہیں سونیا سانو ایسے سال بیت اللہ دا حج نصیب فرما دے
اللہ کعبۃ اللہ دے طواف نصیب فرما دے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ مدت ہو گئی ہے سکھ دیاں نو جوگی سانگ بنا نو جی کرداں تیرے گھر دے دوالے نس نس کے میرا پھیریاں پان نو جی کرداں تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمرہ لنگان نو جی کرداں لکھاں پاپ کما بیٹھا میں گناہ کر کے اور لکھاں پاپ کما بیٹھا میں گناہ کر کے شرمندہ غم مندڑے چج کر کے پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردہ۔ پوچھو انہاں نو جڑے بیت اللہ دا طواف کر کے آئے نے، پوچھو انہاں نو جڑے صفا مروہ دیاں سائیاں کر کے آئے نے۔ محترم میاں مدثر صاحب پیچھے جے ماشاءاللہ ہو کے آئے نے، اللہ قبول فرمائے۔ آؤ ذرا توجہ کر دے جانا، میرے پاک پیغمبر علیہ السلام دے جد امجد حضرت ابراہیم علیہ السلام انج بیت اللہ آ جاندے نے۔ اللہ اللہ اپنے پتر اسماعیل انہاں نو خواب آیا تے خواب سنام دینے حضرت ابراہیم علیہ السلام کی آمدے نے۔ ان کہہ سکتے سن کہ چلو میں زبردستی کر لواں، بچہ جے 7 سالان دا ہے 12-13 سالان دا ہے تے زبردستی بھی کر سکتے سن۔ خواب دے اندر ویکھیا جے میں اپنے پتر اسماعیل دے گلے تے چھری چلا رہے نے، زبردستی بھی اپنے بچے نو ذبح کر سکتے سن، لیکن رب نے کیا سی نا کہ میرے محبوبہ ابراہیم علیہ السلام نو کہ میں تانوں پتر دواں گا فبشرناہ بغلام حلیم، میں تانوں حوصلے والا پتر دواں گا، میں تانوں بردبار پتر دواں گا، میں تانوں حلم والا پتر عطا کراں گا، میں تانوں فرما بردار بیٹا دواں گا۔ سبحان اللہ۔ ویکھنا چاہندے سن کہ واقعی میرا پتر اسماعیل فرما بردار ہے، واقعی میرا پتر اسماعیل صابر تے شاکر ہے، واقعی میرا پتر اسماعیل اللہ دی رضا تے راضی ہون والا ہے۔ تے ابراہیم علیہ السلام کی آمدے نے یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری، میرے پترا میں خواب دے اندر ویکھیا میں تیرے گلے تے چھری چلا رہا، میں تینوں ذبح پیا کرنا۔ تے پتر اسماعیل کمال حوصلہ کمال جواب دیتا، کہہ لگے ابا جی یا آبا، وہی لفظ آگے یا آبا تفعل ما تؤمر، اے میرے ابا جی دیر نہ کرو جلدی کرو، میرے گلے دے چھری چلا دیو، ابا جی میں نو ذبح کر دیو۔ سبحان اللہ۔ حضرت ابراہیم علیہ السلام بڑے خوش ہوئے، اللہ واقعی جے میں اپنے بابے دیاں فرما برداریاں کیتیاں نے، اللہ تمہیں میں نو ایسا پتر دیتا ہے کہ جڑا اپنے بابے دا فرما بردار ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ ایک ویلہ ایسا بھی آیا ابراہیم علیہ السلام اپنے پتر اسماعیل علیہ السلام نو ملن واسے آیا کر دے۔ ایک دن آئے تے اسماعیل علیہ السلام باہر نکلے نے شکار تے، حضرت ابراہیم علیہ السلام آئے پوچھے اسماعیل علیہ السلام دا، پتہ لگا کہ اسماعیل دا نکاح ہو گیا، شادی ہو گئی ہے۔ اپنے پتر اسماعیل دا دروازہ کھٹکھٹایا، نو باہر نکلی، ابراہیم علیہ السلام سر تے ہاتھ رکھ دینے، آندے نے بیٹا اے دسو کہ اسماعیل کتے وے، اپنا تعارف نہیں کروایا، دسیا نہیں کہ میں اسماعیل دا باپ ہاں۔ ابراہیم
ابراہیم علیہ السلام حضرت اسماعیل علیہ السلام دی بیوی گھر والی کہہ لگی آندی کدا پوچھ دے پے او گھروں نکل جاندا تے پتہ ہی نہیں ہوندا کتے چلا گیا ہے سارا دن بار پھر کے آ جاندا ہے اللہ اللہ بی بی او ذرا توجہ کرے آجے توجہ کرے آجے اللہ ذوالجلال دی قسم عورت نہ شکری ہووے تے گھر جڑا رزق آندا وے اللہ او وی واپس لے لیندا ہے بیوی نہ شکری ہووے اللہ برکتاں ختم کر دیندا جے نبی اسماعیل دا گھر اللہ نے برکتاں ختم کیتیاں ہوئیاں نے اللہ اللہ رزق ہی نہیں لبدا شکار تے جاندے نے شکار ہی نہیں ملدا کیونکہ گھر والی نہ شکریے گھر والی نہ شکریے حضرت اسماعیل علیہ السلام دے بارے کی آندی ہے گھروں نکل جاندے نے پتہ ہی نہیں کہ کدوں کر واپس آنا ہے ابراہیم علیہ السلام نے ویکھیا نا محسوس کر کے آخر اللہ دے نبی نے کہہ لگے تیے تے دس کار دی گزر بزر کس طرح ہوندی ہے اگر رونے شروع جری نہ ہو گئی کہہ لگی بابا جی کی پوچھ دے ہو میں کار اپنے ہوندی سا صبح بھی کھانی سا دوپہر بھی کھانی سا رات بھی کھانی سا ون سونے کپڑے استعمال کرنی سا جدوں دی اسماعیل دے گھر آئیاں سارا کچھ ہی ختم ہو گیا ہن نہ شکری والے الفاظ شروع ہو گئے نے ابراہیم علیہ السلام بڑے پریشان ہوئے کہہ لگے کیڑی میرے بیٹے دی وس اے عورت پہ گئی ہے انہیں تے کر دے اندر اجاڑ پا دینا نحوستاں پا دینیاں نے میری ماں بہنوں ذرا توجہ کرے آجے کئی بیبیاں ایسیاں نے کہ جڑیاں دن رات اپنے خامدان دے بارے گلئی کر دیاں رہندیاں نے اپنے خامدان دے بارے گلائیں کر دیاں رہندیاں نے نہ کریا کرو صبر تے شکر دے نال اپنی زندگی گزاریا کرو حضرت ابراہیم علیہ السلام جا لگے نے کہہ لگے تیے اسماعیل آئے گا میرا سلام کہہ دویں اللہ اللہ تے جدوں جا لگے نے تے آندے نے نالے سلام کہیں تے نالے میرا ایک پیغام دے دویں تیری چگاٹ چنگی نہیں اپنی چگاٹ بدل لے اللہ اللہ حضرت ابراہیم علیہ السلام کہہ کے گل چلے گئے نے تے اسماعیل علیہ السلام شام پئی تے گھر واپس ہوندے نے جدو گھر آئے تے گھر دے ماحول بدلے ہوئے نے گھر دے اندر خوشبو نے تے آندے نے اپنی بیوی نے تے دس کوئی آیا سی کہہ لگی ایک بڈھا جیا بابا آیا سی داڑھی رنگی ہوئی سی تے اے گلاں کر کے گیا ہے اللہ اللہ تو انو سلام کہہ کے گیا ہے حضرت اسماعیل علیہ السلام فرماندے نے کوئی پیغام ہی دے گئے نے جاندے آگے نے کہ اسماعیل نو کبھی تیری چگاٹ چنگی نہیں چگاٹ بدل دے تیری چگاٹ چنگی نہیں اپنی چگاٹ بدل لے حضرت اسماعیل علیہ السلام دیاں اکھاں ڈل پیندیاں نے آندے نے پتہ ہی چگاٹ کون ہے چگاٹ تو ہے تے بابا جی آن والے کوئی عام نہیں میرے بابا حضرت ابراہیم علیہ السلام اللہ اللہ تے پتہ کی آندے نے اللہ اللہ فرماندے نے اے تے خوشبو میرے ابو دی جاپ دی حضرت نو تانگ ہے سی ملنے دی باپ دی گھر آندے تے پوچھ دے دسو ہستی کوئی آئی آوان ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی پر آندیے اسنو جدے دل دی صفائی ایک بڑھا جیا بابا داڑی لال غنا تھی باروں آوازاں مارے اچھی صدا تھی او نہیں گے گر اگوں میں بولی حیا تھی آکھے آئے گیا گیڑی جائیں تا آکھن لگا اسماعیل پہ
प्यारा सी नी बेनसीबे ओ ते मेरा बाप प्यारा सी नी बेनसीबे ओ ते मेरा बाप प्यारा सी रब दा खलील जिदा मर्तबा पारा सी पर तेरी जुबान चंगी नहीं विंगी चुगाट कह के हुक्म फरमा गया बुआ खराब बदल दे ओ फरमा गया तू यूं चुगाट तेनू घरों कढ़ा गया जा निकल जा हुन अखी दिसी नहीं होर निकाह कीता रब दे प्यारे ने साल को पिछों फेरे बाबा जी ने मारे ने आके वेखे पुत्र दे महल चबारे ने दीती आवाज पुत्र ताई इस्माइला इस्माइला पुकारिया आवाज मुहब्बत घर पहुंची पे आ रहा ओ नंगे घर हजरत गए शिकारिया तुसी रखो तशरीफ आवन ताई हजरत इब्राहीम अलैहि सलाम साल को पिछों फेर आए ते आके पुत्र दे दरवाजे ते खड़े हो गए इस्माइल अलैहि सलाम हुस्न इत्तेफाक समझ लो अगे भी आए सन इस्माइल अलैहि सलाम दे नाल मुलाकातां नहीं होईयां ते पुत्र इतना फरमा बरदार बाप दा पैगाम सुन के बीवी नू छड़ दिता है नौजवाना इत्थे मैं तेनू नहीं कवांगा क्योंकि दूर अंदेश सन इब्राहीम अलैहि सलाम कई बाबे मसले सुन के दे घरां दे अंदर जाके लड़ाई पा देंदे ने अपने पुत्रां दे दवाले हो जाते ने आंदे ने वेखे मसला सुन लिया मौलवी साहब ने मसला बयान किया है इब्राहीम अलैहि सलाम ने पैगाम दिता ते पुत्र इस्माइल ने बीवी नू तलाक दे दी ना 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 ओ ते अल्लाह दे नबी सन बाप भी नबी है पुत्र इस्माइल भी नबी है एक खलील है ते एक ज़बी है ते तेरे ते मेरे वास्ते अल्लाह दी तरफों की हुक्म ने मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा की हुक्म है मेरे आका फरमांदे ने लोगो औरत नू अल्लाह ने बाई पसली चो मर्द दी बाई पसली चो पैदा फरमाया कि नू सीधा करम दी कोशिश करोगे फरमाया टूट जाएगी की मान तलाक हो जाएगी फरमाया इनू वैसे ही समझाओ अल्लाह अल्लाह और मैं कुर्बान जावा मेरे ते तुहाडे पीर मुर्शद जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी अगर घरेलू जिंदगी वेखी जाए अल्लाह अल्लाह मैं दसना है चाहना लोगो मर्द नू अपनी औरत दी नफसियात नू परखना चाहिए औरत नू अपने मियाँ खामन दी नफसियात नू परखना चाहिए अल्लाह जुल जलाल दी कसम है जदों मियाँ बीवी नफसियात नू नहीं परखणगे फिर लड़ाई रहेगी नफसियात नू परख लैणगे ते लड़ाइयां खत्म हो जाएंगियां मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम मां जी आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा एक दिन ना मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ फरमा में आका फरमांदे ने आयशा जदों तू मेरे ते नाराज होंदी है मैनू उदों भी पता चल जांदा है जदों तू मेरे ते राजी होंदी है मैनू उदों भी पता चल जांदा है आका सोने किस तरह पता चलदा है जदों मैं तुहाडे ते नाराज होंदी आ मेरे आका फरमांदे ने तू कहनी है मैनू रब्बे इब्राहीम दी कसम है जदों तू मेरे ते राजी होनी है तू पढ़नी है मैनू रब्बे मुहम्मद दी कसम है सल्लल्लाहु अलैहि वसल्लम हालांकि मेरा भी रब ओवे नबी इब्राहीम दा भी रब ओवे लेकिन अल्फाज दा चुनाव तब्दील हो जांदा है मैनू पता चल जांदा है ऐशा अज मेरे ते राजी है मैनू पता चल जांदा है ऐशा अज मेरे ते नाराज है सुभान अल्लाह इंज दी जिंदगी बनाओ इंज दा घरां दा माहौल बनाओ हजरत इब्राहीम अलैहिस्सलाम ने दरवाजा खटखटाया 9 बार निकली इब्राहीम अलैहिस्सलाम ने वेख्या नवी आ गई है अदबन एहतरामन जड़ा उस वक्त दा सलाम सी सलाम कीता हजरत इब्राहीम अलैहिस्सलाम फरमांदे ने तीए इस्माइल किथे वे फिर भी अपना तारफ नहीं करवाया आखिया
اسماعیل کتھے وے تے نو کہہ لگی بابا جی اندر آؤ بیٹھو میں تانوں پانی پلاواں میں تانوں کھانا کھلاواں بابا جی اندر آؤ اے تربیت دا فرق ہوندا ہے کئی بیبیاں گھر وچ پیکے آ جان تے سارا کچھ حاضر سوہریاں والوں آ جائے تے ماشاءاللہ مارشاءاللہ لگ جاندی وہ آندی کتھوں آ گئے نے رو رو ٹرے ہوندے نے اللہ اللہ لیکن جڑیاں خاندانی عورتاں ہوندیاں نے اللہ ذوالجلال دی قسم میں ویتھ نہیں پاندیاں برابر دا سلوک رکھ دیاں نے اپنے خاوند دی عزت نو بناندیاں نے اللہ اللہ کہہ لگی بابا جی اندر آؤ میں تانوں پانی پلاواں بابا جی اندر آؤ میں تانوں کھانا کھلاواں اس میں حضرت ابراہیم علیہ السلام بڑے خوش ہوندے نے سمجھ گئے کہ چنگی آ گئی ہے فرما بردار آ گئی ہے سبحان اللہ کہہ لگے تیے کر دی گزر بسر کس طرح ہو رہی ہے تے بی بی کہہ لگی بابا جی جدو دی آئی آن لوکی اناج کھاندے نے اسی گوشت کھانے فرما بردار آ گئی ہے اگے نافرمان سی ابراہیم حضرت اسماعیل علیہ السلام جاندے سن تے کچھ نہیں سی لبدا شکار دا جانور نہیں سی ملدا ہن فرما بردار تے شکر کرن والی آ گئی ہے ادھر انج جاندے نے تے شکار مل جاندا ہے سبحان اللہ گھراں وچ لہراں بہراں ہو جاندیاں نے تے پتہ کی آندیاں نے لوکی کھاون اناج اسی گوشت اڑاوندے کہہ دیو سبحان اللہ لوکی کھاون آؤ یاسین صاحب ذرا میرے قریب آؤ اے تہاڈی سبحان اللہ دے نال سارے نے سبحان اللہ کہنا ہے ماشاءاللہ مجمع دے اندر کوئی نہ کوئی اللہ دا بندہ ایسا ہوندا ہے اللہ اکبر ذرا توجہ کرنا لوکی کھاون اناج اسی گوشت اڑاوندے رب دے احسان گنتی وچ نہیں آوندے پڑھ دے نمازاں سجدے سیس جھکاوندے بڑا احسان اللہ سائیں میں قربان جاواں پتہ اے لگا حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ دیاں فرما برداریاں کیتیاں اپنے باپ دا ادب تے احترام کیتا اللہ پاک نے پتر ہو دیتا کہ جڑا بڑا ہی فرما بردار ہے اللہ اللہ اور آؤ ذرا توجہ کرنا باپ دا ادب کریا کرو باپ دا احترام کریا کرو اتھے میں پیار تے محبت دا ایک جملہ بولنا چاہنا اے عید دے دن قریب آ رہے نے 2 دن باقی رہ گئے نے میں دعا کر لگا آمین کہہ دیا دے اللہ انہاں تیرے بندیاں نے تیریاں بندیاں نے رمضان دے روزے رکھے نے اللہ 28 روزے ہو گئے نے عرشاں دے مالکا اللہ تیرے بندے روزے رکھ کے آئے نے اللہ جتنے بھی آئے نہیں اللہ سارے دے گناہ معاف کر دے اللہ سارے اندے روزیاں نو قبول فرما لے میریاں ماواں بہناں نے سہریاں دے اہتمام کیتے افطاریاں دے اہتمام کیتے جدوں روزہ بڑا لگدا ہوندا ہے تے میریاں ماواں بہناں اگ تے کھلو کے چولہے دے قریب کھلو کے تے افطاریاں دے اہتمام کرن والیاں اللہ میریاں ماواں بہناں دی عزت دے اندر عصمت دے اندر اللہ انہاں دیاں عزتاں تے عصمتاں دیاں اللہ حفاظتاں فرما دے آؤ ذرا توجہ کر دے جانا میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے ایک آن والا میرے پیغمبر علیہ السلام دے کول آیا آؤ ذرا پہلا میں باپ دے بارے کچھ اشعار سنا دے ابو زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نو ابو زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نو کرے رکھوالی کوئی توڑے نہ غلاب نو انا باغ دیاں بوٹیاں نو انا باغ دیاں بوٹیاں نو کدی وی نہ سکاویں ربا باپ دا وچھوڑا تم کسے نو نہ پاویں رب
रब्बा बाप दा वछोड़ा तू किसे नू ना पावी रब्बा धीआं पुत रोंदे जदों अबू टुर जांदे ने लोकी यतीम आखन दिल घबरांदे ने हौसले यतीमा दे तू आपे वदावी रब्बा बाप दा वछोड़ा तू किसे नू ना पावी रब्बा बच्चे अबू नाल जद लाड लडांदे ने यतीम नुमाने होके ले ले रोंदे ने इन्ना वगदियां आंसुआं नू इन्ना वगदियां आंसुआं नू आपे सुकावी रब्बा बाप दा वछोड़ा तू किसे नू न पावी रब्बा मेरे पैगंबर अली सलातु व सलाम तशरीफ फरमान एक नौजवान चलदा चलदा मेरे पैगंबर दे कोल आया ते आके कह लगा सोने कुछ अर्जा करना चाहना आका फरमांदे ने केड़ियां अर्जा कह लगा सोने महबूबा जरा मेरे बाप नू समझाओ मेरे घर दे अंदर अनाज होंदा है मेरे घर दे अंदर जो होंदे ने अल्लाह दे नबी जी मेरे पैसे भी पे होंदे ने मैं बड़ियां मेहनतां दे नाल कमाना वा मैं दिन रात एक कर देना वा साडे दरवाजे ते कोई साहिल आंदा मंगन वाला आंदा ते मेरा बाबा चुक चुक के चीज़ां उन्हां नू दे देंदा अपने दरवाजे तो किसी नू खाली नहीं मोड़दा मेरा बाबा किदे पैसे देंदा किदे अनाज देंदा घर दीयां चीज़ां भी दे देंदा सोने मेरे बाबा नू समझाओ मैं बड़ी मेहनत दे नाल कमाई करना नौजवाना जरा तवज्जो करदा जाई मेरे पैगंबर फरमांदे ने अपने एक सहाबी नू जाओ इहदे बाप नू बुला के लेके आओ नबी पाक दा परवाना चल पैंदा चलदियां इहदे बाप दे दरवाजे ते पहुंचिया जाके दरवाजे नू दस्तक देंदा ओदा बाप बाहर आया नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा परवाना कह लगा तेनू अल्लाह दे नबी बुला रहे ने बाप कह लगा खैर ते है वेला दे नबी ने क्यों याद किया है सहाबी रसूल कह लगा ये ते मैनू पता कोई नहीं हाँ पता ये चले है कि तेरा पुत्र तेरियां शिकायतां नबी पाक नू लगा रहे है अल्लाह अल्लाह इस बंदे दे जिस्म ते सकता तारी हो जाता है जिवें जिस्म बेजान हो गया है ते जिवें बुत खड़ा होंदा है ए बाबा बड़ा परेशान होया बाज़ औकात अखां चो आंसू निकलते ने ते बाज़ औकात दिल रोंदा है दिल दे भी आंसू होंदे ने लोगो जेड़े अखां दे आंसू होंदे ने ते पानी दे होंदे ने जेड़े दिल दे आंसू होंदे ने खून दे आंसू होंदे ने इस बाबे दे जिगर ते इंज करके जिवें छुरियां चल गईयां ने जिवें पिता पानी हो गया है इहदे दिल ते जिवें आरियां चल गईयां ने साकत हो जांदा है अल्लाह अल्लाह थोड़ी देर बाद वेखिया इहदी अखां चों आंसू भी आ गए इन्हें दिल अंदर ही कुछ गल्लां कीतियां ते मेरे पैगंबर दे परवाने दे नाल चल पैंदा है अल्लाह फरमांदे ने जिबरील जी रब्बे जलील फरमाया छेती जाओ जाके मेरे पैगंबर नू कहो अरशां दा रब कह रहा है ए जिहड़ा बंदा तुहाडे कोल आ रहा जे इहदे कोलों सवालो जवाब बाद दे अंदर करे आजे जेड़ियां गल्लां करनियां ने बाद दे अंदर करे आजे मेरे महबूबा पहला इनू ए पुछो कि जदों तुहाडा परवाना इहदे दरवाजे ते गया सी तुहाडा पैगाम पहुंचाया इन्हें दिल विच कुछ गल्लां कीतियां सन जरा तुहानू दसे कि इन्हें गल्लां केड़ियां कीतियां सन इन्हें केड़ियां गल्लां कीतियां सन तुहाडे सहाबा दे सामने भी बयान करे तुहाडे सामने भी बयान करे मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम वेखना शुरू हो गए वो बाबा आया ते मेरे पैगंबर दे कोल आके बह जांदा है मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने आका फरमांदे ने बाबा जी ये दसो जदों मेरा परवाना तुहाडे दरवाजे ते गया सी तुहानू मेरा पैगाम पहुंचाया बाहर निकले
ते तुसी दिल विच कुछ गल्लां कीतियां, केड़ियां गल्लां कीतियां सन जरा सानू सुनाओ ते सही ना। कह लगा सोनिया तुहानू कंज पता लगा मैं दिल विच गल्लां कीतियां ने। मेरे आका फरमांदे ने फरमाया आन वाले आ मेरा रब मैनू दस दे जिबरील दे जरिए तू जमीन ते गल्लां कीतियां अल्लाह ने तेरियां गल्लां अरशे बरी ते सुन लईयां। बाबलां वर्गे होर सहारे लभदे नहीं, तुर जान एक बार ते मुड़ के लभदे नहीं। सोशल मीडिया दा दौर, एक बाबा एक प्रोग्राम ते बैठा है ते बाबा रोई जा रहा है, रोई जा रहा है। बाबे नू पुछन वाला पुछदा है बाबा जी ये दसो क्यों रोंदे जे? आंदा मैं अपने पुत्र नू पढ़ाया लिखाया, स्कूलों ते कॉलेजां दियां फीसां बर्दाश्त कीतियां, मेरा पुत्र इंग्लैंड चला गया, 12 साल हो गए ने उन्हें मैनू परत के पुछया ही कोई नहीं। जेड़ा बाप तेरे वास्ते धुप नहीं वेंदा, तेरे वास्ते छां नहीं वेंदा, तेरे वास्ते गर्मी नहीं वेंदा, तेरे वास्ते सर्दी नहीं वेंदा। नौजवाना कदी बाहर निकल के वेखते सही ना, सारी सारी रात आवाज़ां लाने वाले आवाज़ां ला के फल बेचते ने, सारा दिन आवाज़ां लगा के सब्जियां बेचते ने। कदी ढलाई दे कारखानियां ते जाया कर, कईयां दे पैर सड़ गए, कईयां दियां लत्तां सड़ गईयां। कहन वाला आंदा है कि यार कोई होर काम कर लै, आंदा मेरे निके निके बच्चे ने, मेरे बच्चों का की बनेगा, मैं यो ही काम कर सकना वा। तेरे वासिया ने तेरे वास्ते मापिया ने की कुछ नहीं किया। नौजवाना जी अज वकील बन गया ते तेरे माँ बाप दियां मेहनतां ने, अज तू जज बन गया ते तेरे माँ बाप दियां मेहनतां ने, अज तू पुलिस वाला बन गया ते तेरे माँ बाप दियां मेहनतां ने, अज ताजर बन गया ते तेरे माँ बाप दियां मेहनतां ने, अज तू बड़े तो बड़ा अफसर बन गया तेरे माँ बाप दियां मेहनतां ने। और अज तू साहब इख्तिदार बन गया ते तेरे माँ बाप दियां मेहनतां ने। सोने इन्हां मापियां दा अदब करया कर। बाबलां वर्गे होर सहारे लभदे नहीं, तुर जान एक बार ते मुड़ के लभदे नहीं। बाप दे सिर ते, बाप दे सिर ते तियां मौजां मार दियां, बाप दे सिर ते तियां मौजां मार दियां। तुर जान जद बाप ते भाबियां नहीं जान दियां, तुर जान जद बाप ते भाबियां नहीं जान दियां। अपने वीर भी इन्हां दे आखे लगदे नहीं, तुर जान एक बार ते मुड़ के लभदे नहीं। ओए बाप मरे ते सारे हौसले टह जांदे, पुत्र तियां विच मुसीबतां पै जांदे। लोग पराए कदी भी नेड़े लगदे नहीं, तुर जान एक बार ते मुड़ के लभदे नहीं। नौजवाना जरा तवज्जो करदा जाई। ए मंडी बहावल दी एक दफा मैं प्रोग्राम ते गया, रात 12-1 दा टाइम है ते ठिठर दियां रातां, सर्दी दा मौसम ते धुंध पई हुई है। साडे नाल एक दोस्त सी, कह लगा कि मैं तुहानू चाय पिलानी है। मंडी बहावल दी असी पिछे एक पिंड सी रजूआ, उथों असी जदों बाहर निकले आ एक होटल ते असी बह गए आ। जदों बैठे आ निके निके 2 बच्चे, उम्र किन्नी है, एक दी 7-8 साल, दूजे दी 10-12 साल। कूलर झुकिया होया, विच आंडे पे ने,
ابال وے آنڈے تے بچے رات 12-1 بجے آنڈے ویچ دے پے میں بچیاں نو کول بلا بلایا میں آکیا پترو کی گالے کی مجبوریاں بن گئیاں نے تے بچے کہہ لگے قاری صاحب ساڈا بابا دنیا تو چلا گیا ساڈا ابو دنیا تو چلا گیا پوچھو اونا یتیمانو کہ جڑے نکے نکے سن باپ دا سایہ سر تو اٹھ گیا نکے نکے سن ماں دا سایہ سر تو اٹھ گیا اس واسطے لوگو انہا ماں پیانو کنڈ نہ کرے آ کرو انہا ماں پیان دیاں خدمتاں کرے آ کرو میرے پیغمبر علیہ السلام نے جدو اس بابے نو پوچھیا کہہ لگا سونیا تو انہوں کے میں پتہ لگا میرے آقا فرماندے نے میرے رب نے مینوں دسے ہے اللہ کہہ لگا میں توڑے رب تو قربان جاواں جڑا دلاں دیاں گلاں نوں وی جاندا ہے سنو سونیا میں کی آسی جدوں میرے تک گلاں پہنچیاں میرے دل دے خون دے آنسو میرا دل رویا میں آکھیا واہ پترا او ویلا بھول گیا ہے جدوں توں پیدا ہویا سا میں تیریاں خوشیاں کیتیاں میں لوگاں نوں مٹھائیاں تقسیم کیتیاں پترا جدوں تو پیدا ہویا سا میں لوکاں کولوں مبارکاں لئیاں جدوں تو تھوڑا جہا بڑھیا تے میں تینوں لے کے بازاراں وچ جانا سا میں تینوں چیزاں لے کے دینا سا جس چیز تے ہاتھ رکھدا سا میں تینوں سامان لے کے دے دینا سا پترا میں منہ وچوں لقمے کڈ کے تے تیرے منہ وچ پانا سا میرے پترا میں اپنے منہ وچ بادو پانا سا میں تینوں پہلا کھلانا سا عید دا موقع آندا سی مینوں اپنی جُتی دی پرواہ کوئی نہیں سی ہوندی اللہ ذوالجلال دی قسم ہے نور الاسلام مسجد والے لیاقت روڈ دیا باسیا گجران والا دے اندر رہن والے اے وی منظر میں اپنی اکھیں ویکھیا تلے بازار دے اندر میں ایک جُتی لین واسے گیا تے میں ایک دکان دے اندر جدو بیٹھا ایک بابا ٹوٹی جُتی پائیے تے پتر نو بہترین جُتی لے کے دے رہے آپ ٹوٹی جُتی پائیے تے اپنے پتر نو جُتی خرید کے لے کے دے رہے ہیں بابا کہہ لگا پترا مینوں اپنے کپڑیاں دی پرواہ نہیں مینوں اپنی جُتی دی پرواہ نہیں میں تینوں لے کے دینا سا میں دل اندر خیال کیتا پترا میں تینوں انگلی پکڑا کے تے میں تینوں چلنا سکھایا میں تینوں نہ لے کے ٹرنا سا پترا میں تینوں بولنا سکھایا میرے پترا میں تیرے واسطے نہ دن ویکھیا نہ رات ویکھی نہ سردیاں دا موسم ویکھیا نہ گرمیاں دا موسم ویکھیا میرے پترا جوان ہوئے ہیں تے تو آنے میرا مال میرا اناج اللہ میرے پترا چل مینوں اپنا باپ نہ سمجھدا کم از کم مینوں اپنا ہمسائے سمجھ لیندا اللہ میرے پیغمبر سن رہے نے نالے زاروں کے تار رو رہے نے میرے پیغمبر سن دے جا رہے نے اکھاں چوان سو بین دے جا رہے نے میرے پیغمبر نو اپنے ماں باپ دے ویلے یاد آگے ہونگے کہ میرا بابا بھی دنیا تو چلا گیا اجے میں دنیا تے نہیں آیا میرے باپ دا سایہ سر تو اٹھ گیا میں دنیا تے آیا اجے 5.5-6 سال دا ہویا تے میری امی آمنہ بھی جدائیاں دے گئی لوگوں ذرا توجہ کر دے جانا میرے پیغمبر نو اپنے ماں باپ یاد آگے ہونگے اپنے بابا عبداللہ دی یاد آگئی ہوئے گی اپنی ماں آمینہ دی یاد آگئی ہوئے گی ایک دن دا ویلا میرے تے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام اپنے صحابہ دے نال جا رہے نے چل دیاں میرے پیغمبر ایک قبر دے کولوں دی گزر لگے تے میرے پیغمبر علیہ السلام قبر تے کھلو کے زارو کتار رونا شروع کر دیتا اتنا روئے صحابہ دے نے اللہ ذوالجلال دی قسم ہے اسی ساری زندگی نبی پاک نو اینا روندیاں نہیں
نہیں ویکھیا انج آپ دیاں اکھاں چوں آنسو نکلدے پے نے جویں ساون دیاں بدلیاں برس دیاں نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں اکھاں چوں آنسو آ گئے صحابہ بھی رونا شروع ہو گئے ابو بکر بھی رو رہے نے عمر بھی رو رہے نے عثمان و علی بھی رو رہے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پروانے بھی رو رہے نے کافی دیر بعد میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اکھاں صاف کیتیاں تے میرے پیغمبر فرماندے نے صحابیو پتہ ہے ایک دی خبر ہے سونیا سانو کوئی پتہ نہیں میرے پیغمبر فرماندے نے صحابیو اے میری امی آمینہ دی خبر ہے میری امی آمینہ دی خبر ہے اجے میں چھوٹا جے آسا اجے میں چھوٹا جے آسا تے میری امی مینوں مکے تو لے کے تے مدینے آ گئی مکے تو لے کے تے یسرب آ گئی ایک مہینہ میں مدینے دے اندر رہا ایک مہینہ میں یسرب دے اندر رہا میرے آقا فرماندے نے جدو اسی واپس چلے مکے دے اندر ایسے مقام ابوا تے میری ماں آمینہ بیمار ہو جاندی ہے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ اجے بھی مینوں او ویلا یاد ہے اجے بھی مینوں وقت یاد ہے اجے بھی مینوں گھڑیاں یاد نے جدو میری امی آمینہ بیمار ہوئی تے میری امی آمینہ جو مینوں اپنے سینے نال لگاندی ہے میری امی مینوں اپنے سینے نال لگا کے کدی میرے ہونٹاں تے بوسے دین دی ہے کدی میری امی میرے رخساراں نو بوسے دین دی ہے کدی میری امی میرے متھے نو بوسے دین دی ہے کدی میری امی میرے ہتھاں نو چوم دی ہے تے میری امی کی آندی ہے وے میرے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم اجے تو دنیا تے نہیں سی آیا تے میں بڑے بڑے سونے خواب ویکھے بڑے بڑے سونے خواب ویکھے میرے پترا میں تے چانی سا میرا پتر جوان ہوئے میں اپنے پتر نو عظمتاں پاندیاں ویکھا میں اپنے پتر نو شاناں پاندیاں ویکھا میں اپنے پتر نو عظمتاں پاندیاں ویکھا نوجواناں ذرا توجہ کری بچے نکے نکے ہوندے نے تے ماں باپ دوویں بہ کے تے گلاں کردے نے آندے نے پتر جوان ہوئے گا تے اے دی شادی کران گے پتر جوان ہوئے گا تے دا نکاح کران گے تی جوان ہوئے گی تے دا نکاح کران گے اسی خوشیاں ویکھاں گے رب کولو اولاد منگی تے رب نے دے دیتی ہے لیکن جنہ دے ماپے دنیا تو چلے جان اللہ ذوالجلال دی قسم ہے جدوں خوشیاں والے ویلے ہوندے نے او نوجوان ہر رشتہ نظر ہوندا ہے لیکن باپ نظر نہیں ہوندا ہر رشتہ نظر ہوندا ہے لیکن ماں پیاری نظر نہیں ہوندی ٹی وی ویندی ہے کاش اج میری امی زندہ ہوندی کاش اج میرا بابا زندہ ہوندا اللہ اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ماں آمینہ نے بھی سوچیا ہوئے گا میرا پتر جوان ہوئے گا میں دا نکاح کران گی میرا پتر جوان ہوئے گا میں ایدیاں عظمتاں تے شاناں ویکھاں گی لیکن میرے پیغمبر دی ماں آمینہ جدائیاں دے کے جا رہی ہے ام ایمن نو میرے پیغمبر دی ماں آمینہ نے بلایا تے بلا کے کی آندیاں نے ام ایمن میرے پتر محمد دا خیال رکھی جے میں دنیا تو چلی جاواں میرے پتر نو لے کے مکے دے اندر چلی جاویں ام ایمن میرے پتر نو کلیا نہ رحم دویں میرے پتر نو کلیا کمرے دے اندر بہن نہ دویں ام ایمن میرے پتر دے نال ہوویں کیونکہ جنہ دے ماپے دنیا تو چلے جان بچے رول جاندے نے جنہ دے ماپے دنیا تو چلے جان بچے کنداں نال لگ لگ کے روندے نے اللہ اللہ میں چاہنا کہ ماں دے بارے بھی کچھ اشعار سنا دواں ماں دی عظمت دے بارے بھی چند گلاں سنا جاواں ذرا توجہ کرے آجے ایڈیاں گوڑیاں چھاواں جگ تے لبدیاں نہیں ٹر جان ایک وار تے ماواں لبدیاں نہیں ایڈیاں گھوڑیاں چھاواں جگ تے لبدیاں نہیں
ਟੁਰ ਜਾਣ ਇੱਕ ਵਾਰ ਤੇ ਮਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ। ਮਾਂ ਦੇ ਵਾਂਗੂ ਕਿੰਨੇ ਦਰਦ ਵੰਡੋਣਾ ਏ, ਐਵੇਂ ਬੂਆ ਖੜ ਕੇ ਕਿੰਨੇ ਆਉਣਾ ਏ। ਇਹੋ ਜਿਹਾ ਜੱਗ ਵਿੱਚ ਕਿਸੇ ਪੈਰਾ ਦੇਣਾ ਨਹੀਂ। ਟੁਰ ਜਾਣ ਇੱਕ ਵਾਰ ਤੇ ਮਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ। ਓਏ ਮੰਦਾ ਮੂੰਹ ਵਿੱਚੋਂ ਬੋਲ ਜੋ ਨਿਕਲੇ ਮਾਵਾਂ ਟੋਕਦੀਆਂ। ਚੰਗੀ ਮੰਦੀ ਥਾਂ ਤੋਂ ਮਾਵਾਂ ਰੋਕਦੀਆਂ। ਮੁਫਤ ਵਿੱਚ ਐਡੀਆਂ ਨੇਕ ਸਲਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ। ਟੁਰ ਜਾਣ ਇੱਕ ਵਾਰ ਤੇ ਮਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ। ਟੁਰ ਜਾਣ ਇੱਕ ਵਾਰ ਤੇ ਮਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ। ਓਏ ਮਾਂ ਦਾ ਸ਼ਾਕਿਰ, ਮਾਂ ਦਾ ਸ਼ਾਕਿਰ ਅੰਤ ਵਿਛੋੜਾ ਸਹਿਨਾ ਏ। ਫਿਰ ਆਪੇ ਡਿੱਗਣਾ ਆਪੇ उठना पैना है। फिर आपे डिगना आपे उठना पैना है। मेरा पुत बिस्मिल्ला दिया, मेरा पुत बिस्मिल्ला दिया, फिर सदावा लबनिया नहीं। टुर जान एक बार ते मावा लभदिया नहीं। मेरे ते तुहाडे पीर मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे पैगंबर दी मां आमीना दुनिया तो जा रही है। लोग जरा तसव्वुरात दे अंदर जाओ ना, कैसा वेला होएगा। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा बाबा दुनिया तो चला गया, मां भी जुदाइयां दे के जा रही है। अल्लाह अल्लाह वेखो ना, मुआशरे दे अंदर रहंदे हो, बाप दुनिया तो चला जाए मां सहारा बन जाती है। मां दुनिया तो चली जाए बाप सहारा बन जाता है। जे मापे दुनिया तो चले जान भरा सहारा बन जाते ने। भरा दुनिया तो चले जान या जग दे वीर कोई नहीं, पैना सहारा बन जांदियां ने। कदी मेरे पैगंबर दी जिंदगी वल वेखो ते सही ना, बाप भी दुनिया तो चला गया है, मां भी दुनिया तो जा रही है। जग ते वीर भी कोई नहीं, जग ते बहन भी कोई नहीं, तने तनहा मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम मेरे आका दी मां मीना दुनिया तो जा रही ने। कदी मेरे पैगंबर दे हत्थां नूं चुमदियां होणगियां, कदी मेरे पैगंबर दे होठां नूं चुमदियां होणगियां, कदी मेरे पैगंबर दे रुखसारां नूं चुमदियां होणगियां, कदी मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी पेशानी नूं चुमदियां होणगियां। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी मां मीना ने मेरे पैगंबर नूं सीने नाल लाया, सीने नाल लाया ते मेरे पैगंबर दी मां मीना जुदाइयां दे जांदी है। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी अम्मी दुनिया तो चली जाती है ते मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नूं लैके उम्मे ऐमन मक्के दे अंदर चली गई। उम्मे ऐमन नाल नाल मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे मेरे आका फरमांदे ने, सहाबियो अज मैनू वेला याद आ गया, मेरी अम्मी इस जगह मेरे तो जुदाई दे के दुनिया तो चली गई। मेरी अम्मी ने मैनू जुदाइयां इस जगह ते दित्तियां, अज मैं मुहम्मद नूं अपनी मां आमीना याद आ गई है। अल्लाह अल्लाह पता ये लगा कि मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नूं ही अपने बाप दियां जुदाइयां याद आ गईयां, अपनी मां आमीना दियां जुदाइयां याद आ गईयां। ए बाबे ने जदों गल्लां कीतियां ते मेरे पैगंबर रो रहे ने ज़ारो के तार रो रहे ने। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने, फरमाया नौजवाना चल मेरी मजलिस विचों उठ जा, चला
آ جا۔ آقا فرماندے نے تو تے تیرا مال دوویں چیزاں تیرے باپ دیاں نے، تو دنیا دے اندر آیا سبب تیرا والد بنے آئے، جے دنیا دے اندر نہ ہوندا تے دس تو کی کردا، اے سبب تیرا والد ہے، تیرے بابے نے تیرے تے محنتاں کیتیاں، تو جوان ہویا تے کاروباری بن گیا۔ آؤ ذرا لوگو توجہ کرنا، آخری پیغام میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو کل قیامت دا دن ہوئے گا، تین قسم دے لوگ ایسے نے جنہاں وال عرشاں دا رب ویکھے گئی نہیں۔ تین قسم دے لوگ، اج کئی نمازاں پڑھن والے ماپیاں دیاں گستاخیاں کر دینے، حج کرن والے ماپیاں دیاں گستاخیاں کر دینے، صدقہ خیرات کرن والے ماپیاں دیاں گستاخیاں کر دینے، روزے رکھن والے ماپیاں دیاں بے ادبیاں کر دینے۔ نوجوانا ذرا توجہ کردہ جائی، میرے پیغمبر نے فرمایا رب دے ول ویکھے گئی نہیں۔ سونیا تین قسم دے لوگ کیڑے او لوگ نے؟ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا شراب پین والا، شراب پین والا۔ ایک ساڈے پاکستان دے اندر مفتی کبھی فتنہ ہے، پاکستان دے اندر رہن والا، مولویاں نو داغدار کرن والا، اللہ اپنے آپ نو مفتی کہندا ہے تے شراباں پیندا ہے، اپنے آپ نو مفتی کہندا ہے تے شراب نوشی کردا ہے، معاذ اللہ آندا ہے کہ جناب نشہ ہی کوئی نہیں، نشہ ہی کوئی نہیں۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو شراب پین والا کل قیامت والے دن رب دے وال نہیں جے ویکھے گا۔ سونیا دوجا بندہ فرمایا کسے تے احسان کرن والا، احسان کر کے تے پھر احسان نو جتلاندا ہے، پرا نو پیسے دیندے نے او دی جناب ضرورت پوری کیتی ہے، پہن نو پیسے دیتے نے او دی ضرورت پوری کیتی ہے۔ ایک ویلا ایسا بھی ہوندا ہے کہ جناب انہاں دے خلاف پھر گلاں کردا ہے، انہاں نو سامنے بٹھا کے آندا ہے میں تواڈیاں ضرورتاں پوریاں کرن والا، احسان جتلاندا ہے، رشتہ داراں دے سامنے احسان جتلاندا ہے۔ نا احسان نہ جتلایا کر، نیکی کر کے تے عرشاں دے رب کولوں او دا اجر دا سوال کریا کر، اے آکھیا کر ربنا تقبل منا، عرشاں دے مالکا میں نیکی کر لئیے، اللہ توفیقاں تو دیتیاں نے تے میں نیکی کر لئیے، جے توفیقاں نہ دیندا تے میں نیکی کس طرح کرنی سی؟ میرے آقا فرماندے نے احسان کر کے جتلان والا فرمایا کہ رب دے ول نہیں ویکھے گا۔ سونیا تیجا بندہ میرے آقا فرماندے نے والدین دا نافرمان، والدین دا نافرمان رب قیامت والے دن دے ول ویکھے گا؟ سارے بولو انشاءاللہ۔ جیڑے جنہ دے والدین زندہ نے تے میں ہاتھ بن کے کہاں گا جاندے ہی نا انہاں دی پیری پہ جاؤ، لتاں کٹیا کرو، پاؤں دبایا کرو۔ اللہ ذوالجلال دی قسم ہے رب نے باب نو جنت دا مین دروازہ کے آجے تے ماں دے پیراں تھلے رب نے جنت رکھ دیتی۔ چاندے ہو نا رب دی جنت دے اندر جانا؟ میرے مصطفیٰ دا ایک پروانہ ہے، حضرت حارثہ بن نعمان کہہ دے رضی اللہ تعالی، میرے آقا معراج والی رات سیر کرن دے جنت دی، ایک محل چو آواز آئی قرآن پڑھن دی، ہے بھی جنت تے ہے بھی قرآن، سبحان اللہ، اللہ اکبر۔ مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آئیاں بہاراں۔ پھر کہہ دیو میں چاہنا کہ تھوڑے جی اشعار میں تانوں قرآن دے موضوع دی سنا دے ماں، کیونکہ محفل قرآن دی۔ مسلمان قرآن دے نیڑے آؤ،
قرآن دے نال آئیاں بہاراں کلام خدا نو جینا سینے لایا نبی دے نال رل کے لٹیاں بہاراں میں قرآن دے ہر کاری تو صدقے میں قرآن دے ہر حافظ تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے جے قرآن دے نال دلوں پیار پاویں اے قرآن دے وچ منافع ہزاراں میرے پیغمبر نے قرآن سنیا قرآن پڑھن والا قرآن پڑھدا جا رہا ہے میرے پیغمبر کھلو جاندے نے آقا فرماندے نے جبریل اے کون ہے جنت دے اندر قرآن پڑھن والا جبریل کہہ لگے سونیا کوئی عام نہیں تہاڈا صحابی حارثہ بن نعمان رضی اللہ عنہ میرے آقا نے فرمایا ہاں حارثہ اپنی ماں دا بڑا فرما بردار سی پتہ ہی لگا کہ ماں دی فرما برداری کی تھی رب نے جنت بھی دے دیتی تے رب دی جنت دے محلات وچ بہ کے قرآن پڑھن دے سبحان اللہ اس واسطے آؤ والدین دی فرما برداری کرو جنہ دے ٹر گئے نے قبراں تے جایا کرو جا کے نہ دعا کریا کرو اے فتنے دا دور ہے آپ تا پئیے کسے کو ٹائم نہیں کسے نو اے بھی نہیں پتا ہوندا مہینے بعد کہ میری امی دی قبر کتھے وے میرے ابو دی قبر کتھے پتہ ہی کوئی نہیں اس واسطے جایا کرو قبرستان تے ماں دی قبر تے باپ دی قبر تے ویکھو نا دعاواں تے ہر جگہ ہی ہو جاندیاں نے لیکن جدو ماں تے باپ دی قبر تے بہ کے نہ دعا کرو گے نا تے دل نو بھی سکون ہوندا ہے تے میرے مصطفیٰ علیہ السلام نے میں ایک تفسیر دے اندر پڑھ رہا سا عیسیٰ علیہ السلام ایک قبر دے کولوں دی گزرے رب نے کشف دا معجزہ دیتا قبر دے وچوں دکھا دیتا قبر وچ اگ بلدی پئی جڑا مردہ وے قبر والا عذاب بعد دے اندر مبتلا ہے تھوڑی دیر بعد واپس آئے تے وہی قبر جنت بن گئی بڑے آرام تے سکون دے نال قبر والا لیٹے ہے یا اللہ مینوں سمجھ نہیں آئی اللہ فرماندے نے میرے عیسیٰ جو تسی پہلاں ویکھیا او بھی حق کے جو ہون ویکھیا اے بھی حق کے پہلا جہنم سی قبر ہون جنت بن گئی یا اللہ کی وجہ فرمایا کہ اے بندہ بڑا گناہگار سی دنیا تو چلا گیا قبر دے اندر عذابات دے اندر مبتلا ہو گیا تے اے پیچھے نا اے دی بیوی امید دے اندر سی اے گھر بچہ پیدا ہویا میں رب نے بیٹا دیتا تے آج یہ دا بچہ چلن پھرن دے بولن دے قابل ہویا اے دی بیوی نے اپنے بچے نو پکڑیا مدرسے جا کے استاد دے سامنے بٹھایا استاد نے کہا پترا پڑھ بسم اللہ الرحمن الرحیم جدو ان دے پتر نے پڑھیا نا بسم اللہ تے میں اللہ پاک نے اے دے تو سارے عذاب ہی ختم کر دیتے اور میں کہا کرنا کہ جدہ پتر بسم اللہ پڑھے رب عذاب ختم کر دے تے جدہ پتر سارا قرآن ہی پڑھ لے اس واسطے بچیاں نو تعلیم دعاؤ قرآن دے قاری بناؤ قرآن دے حافظ بناؤ عالم دین بناؤ اور میری دعا ہے اس مسجد دے اندر جتنے میرے نمازی جماعتی بھائی دوست باپ بزرگ نے اللہ سارے دے بیٹیاں نو قرآن دا قاری بنا دے قرآن دا حافظ بنا دے دعا ہے جو بیان کیتا ہے آپ نے سنے ہے اللہ سانو سارے نو ادھتے عمل پیرا گھندی توفیق عطا فرمائے شاندار خطاب فضیلت الشیخ حضرت مولانا قاری افضل شاکر حافظہ اللہ تعالی عظمت والدین کے حوالے سے بیان کر رہے تھے اللہ پاک مقبول و منصور فرمائے اب بلا تاخیر میں دعوت دیتا ہوں بیان کے لیے فضیلت الشیخ حضرت مولانا قاری طارق الرحمن تبانی صاحب